تمام ویکھن تے سنن والیاں نوں السلام علیکم۔ اج دی ویڈیو بنان دا مقصد ایہہ وے، چند وگڑے لوکاں واسطے جیہڑے لوکاں دے بچے اولاد نوں اگوں وگاڑدے نیں۔ اوہ بابے ہوراں وی لکھیا نا کہ دانے پا کے تے پچھ پچھ کر کے ظالم جال دے وچ پھسا لیندے۔ ایہہ دسے فرق نہ عالماں فاضلاں وچ، متھے رگڑ کے انج گھسا لیندے۔ تے ساری زندگی پئے رواوندے نیں، چند دن جو پہلاں ہسا لیندے۔ قصور مند جو نسل دے اصل ہون، گل صاف اوہ دس دسا لیندے۔ ایہہ شعر توں ایہہ سبق حاصل ہوندا ہے کہ جیہڑا آکھیا گیا نا لفظ کہ دانے پا کے تے پچھ پچھ کر کے، اوہ جنہاں نے کسے دی اولاد نوں وگاڑنا ہوندا ہے، جنہاں کسے دی اولاد نال، سو تنازل ہوندے نیں بندیاں دے، کوئی بندیاں دے مائنڈ ہی ایسے سیٹ ہو گئے نیں کہ بندے جیہڑے نا جناب کوشش ہے کہ جے نال دا بھرا کوئی یا آنڈھی گوانڈھی یا کوئی رشتے دار کوئی چنگا کھا رہیا، چنگا لا رہیا، چنگا پا رہیا، تے اوہ حسد پیدا ہو جاندا ہے۔ تے اوہ فیر اس طرح دیاں حرکتاں کردے نیں، کسے نوں نال لانا، نال لا کے اوہنوں گل بات سنانی، چار دیہاڑے اوہنوں اپنے نال لے کے پھرنا ٹرنا، جیویں سمجھنا کہ ایہہ بندہ ہن صحیح ایہہ لائنوں لہہ گیا، تے نال ہی اوہدے توں اپنا پلہ جھاڑنا تے سیٹ ہو جانا۔ گل کرن دا مقصد ایہہ صرف اینا وے کہ سانوں لوکاں نوں وی ایہہ چیز سوچنی چاہیدی ہے، خاص کر کے تے سب توں پہلا حقوق والدین دا کہ اپنی اولاد نوں اچھی تربیت کرو، اپنی اولاد ول دھیان دیو۔ فیر ایہہ گل تاں کرنا میں پیا سی نا، تے دو پتر سن تے دوویں سکول جاندے سن، پڑھدے سن۔ ایہدا مطلب ایہہ کہ جیہڑا سویرے اٹھ کے ٹر جاندا ہے بستہ لے کے سکول سدھا تے سکولوں سدھا گھر آؤندا ہے، ایہدا مطلب کہ اوہ لائق ہے۔ تے جیہڑا سویرے اڑیاں کردا ہے نا، تے جیہڑا تھوڑا بدمعاشی ٹائپ چ، ایہہ نالائق ہے۔ اوہنے آکھیا، میں لائق اوہنوں بنایا سی جیہڑا سویرے اٹھ کے اڑیاں کردا سی تے بندے بندے دے گل پیندا سی۔ میں ہن تیکر لائق بنائی رکھیا اوہنوں۔ اصل لائق میرا پتر اوہ ہے جیہڑا سویرے بستہ پاندا ہے تے شامی گھر آؤندا تے آ کے وی کتاباں کھول کے بہہ جاندا ہے تے جو میں دیاں اوہ لے لیندا ہے۔ کدے اوہنے کوئی خواہش نہیں کیتی، کدے اوہنے کوئی اضافی پیسے نہیں میرے کول منگے، کوئی ضرورت والیاں چیزاں جیہڑیاں میں اوہنوں لے دینا واں، کدے اوہناں تے وی اوہنے کدے تنقید نہیں کیتی وی توں میرا والد ہے، میں تیرے کول کوئی شے منگنا تے توں مینوں لے کے نہیں دیندا۔ تے اوہنے آکھیا، دوجا میرا پتر ہے، اوہنوں میں موٹر سائیکل وی لے کے دتا ہے، موبائل وی لے کے دتا ہے، کپڑا جتی وی چنگا پاندا ہے، پر اوہ میرے ہتھ نہیں آؤندا تے میں اوہنوں لائق بنائی رکھیا وی ایہہ میرا پتر کل نوں میرا ناں روشن کرے گا۔ خیر، گھر گیا، گھر جیویں گیا تے اوہنے جیہڑا نالائق سی نا، اوہدا اوہنے خرچہ کر چھڑیا بند۔ جیہڑا سی نا لائق، اوہنوں اوہنے 100-50 اگے نوں ودھ دینا۔ اوہ جیہڑا نالائق سی نا، اوہنے آکھیا وی ابا ایہہ کی گل، اگے توں مینوں پیسے دیندا سی، ہن توں مینوں پیسے تھوڑے دینا ہے۔ اوہنے آکھیا، پتر کوئی چند مہینے کڈھ، ایہدا وی رزلٹ تیریاں اکھاں دے سامنے آ جائے گا تے میں تینوں فیر دساں گا وی میں تینوں تھوڑے پیسے ہن کیوں دینا۔ اوہ جیہڑا لائق سی نا، اوہنوں اوہدا ابا 100-200 ودھ دیندا سی تے اوہ اپنی ضرورت دے مطابق پیسے سکول کھڑدا سی، باقی پیسے گلے چ پا چھڈدا سی۔ اوہ جیہڑا نالائق سی نا، اوہنوں تھوڑے لبھدے سن، جنے وی لبھدے سن، اوہ کھا پی چھڈدا سی۔ جیہڑے وی کوئی مہینے دو ترے گزرے نا، تے اوہ گھر چ کوئی آ گئی پریشانی۔ اوہ جیہڑا پتر لائق سی نا، اوہنے اوہ گلا بھنیا تے اوہنے جا کے سارے پیسے اکٹھے کیتے سن، اوہنے جا کے ابے دی تلی تے دھرے وی ابا میرے کول تے ایہہ اکٹھے ہوئے نیں تے ایہہ لے لے، تے ایہناں وچ ہور پا کے تے اپنا نظام چلا لے۔ اوہ دوجا کول پیا ویہندا سی۔ اوہنے آکھیا، پیو نے بلایا، اوہنے آکھیا، پتر ارے آ، تیرے کول وی کوئی ہے جڑی شے؟ نہیں ابا، توں مینوں جیہڑے دیندا میں تے کھاندا رہیا۔ تے اوہنے آکھیا، پتر تیرے چ تے فیر ایہدے چ ایہی فرق ہے۔ اسے مارے میں تیرا خرچہ گھٹا چھڑیا، اسے مارے میں اوہدا خرچہ ودھا چھڑیا سی۔ مینوں پتہ سی کہ میرا پتر لائق ہے تے اوہنے میرا پیسہ ضائع نہیں کرنا۔ ویڈیو لمی ہو جانی ہے۔ گل کرن دا مقصد ایہہ وے کہ بندے نوں تے اپنے گھر چ بیٹھیاں پتہ لگ جاندا وی کیہڑا لائق ہے تے کیہڑا نالائق ہے۔ تسی حق دی گل، شاید ایہہ ویڈیو میری اگے جائے تے کئی بندے تنقید وی کرن اس گل تے۔ حق دی گل تسی اپنے گھر کرو تے پہلا مخالف تہاڈا گھروں اٹھ کھلوے دا۔ ایہہ داڑھی ہے نا، تسی داڑھی رکھ لو، پنج ٹائم نماز پڑھو، تے گھر دے وچ کسے نوں کسے گل توں منع کرو تے آکھے دا وی توں داڑھی ساڈے واسطے رکھی ہے، ایہہ توں نمازاں ساڈے واسطے لگ پیا پڑھن، وی توں سانوں ساہ ہی نہیں لین دیندا۔ اوہ جیویں اوہ کسے دا چک تے نا حقہ، اوہ کسے دا حقہ چک کے تاں جناب ہن گل مکائیے۔ اوہ بابے دا حقہ کوئی لے گیا چک کے، تے اوہنوں جیہڑے وی کوئی بندہ ملے نا، پچھے، ہاں بابا جی سناؤ، کی حال چال ہے، ٹھیک ٹھاک ہو؟ اوہ آکھے وی انج تے ساری خیر ہی ہے، ایہہ میرا کوئی حقہ لے گیا چک کے۔ اوہ جیہڑے بندے نے وی اوہنوں پچھنا، اوہنے انج ای آکھنا وی یار اونج تے ساری خیر اے، گھر بار وی خیریت اے، اولاد وی کھٹدی کماندی اے پئی، مصیبت صرف اینی کہ میرا کوکا لے گیا چک کے۔ حساب بھا جی ساڈے نال ہو گیا اے، نہ سانوں کسے حکمران ککھ دینا اے، کسے وی سانوں ککھ نہیں دینا۔ جو کمانا جے نا، اوہنوں ضرورت دے مطابق خرچو، ٹھیک اے، اوہدے وچ اپنا گزارا کرو۔ ایہہ تہاڈی زندگی اے تے اس طرح ای تساں گزارنی اے۔ جے تسی ایہہ رکھو گے نا، میں وڈوے کسے نوں ووٹ دیاں گا تے میری زندگی ایہہ بدل چھڈے گا، یا میں وڈوے شہباز شریف نوں ووٹ دیاں گا، اوہ میری زندگی عمران خان بدل چھڈے گا، ایہہ سب کہانیاں نیں۔ جنہاں دے یار اپنے فیصلے حل نہیں پئے ہوندے، جنہاں دے اپنے کھلارے کھلارے اجے تک سیٹ نہیں پئے ہوندے، اوہ ملک کی سیٹ کرن دے یا سانوں لوکاں نوں کی سیٹ کرن دے؟ ایہہ گڑھا پے گیا، کنکاں غرق ہو گئیاں نیں، کی فرق پینا؟ اوہ جتھے 30,000 دی سی، اوتھے اوہ 50,000 دی مانی کر چھڈدے۔ ہن اعلان کر چھڈیا جی 40,000 توں مانی اے جی، دین والیاں نہیں دینی، 50 توں وی مانی۔ اپنی زندگی جیہڑی اے نا، اوہنوں کسے بہتر ٹریک تے لے کے چلو۔ زندگی رہی تے فیر ملاں گے۔